چه دا آغا خوف خدا دا وجه نمانگ دا گناهونو نبچ چه من دوم را من که یرهی بزرگ زمان که دوم را یره چه دا آغا یره دا وجه نمانگ دا گناهونو نبچ که زکر ملگرو دا خبره بتاست معلومه چه و انسان چه دا گناهونو نبچ که دا غیر دیر وجه خو پتولو که غط وجه دا چه آغا سره با دا گناه نبچ که چه آغا دا اللہ نیره گی او که یو سره دیر دعوی که جزا خدا ترس ما او ناجائز کئی نو دا گر دروغ ہوئی شیطان میں یزلویلو انی اخاف اللہ دکا زنی خبری دروغی زنی رشتیائی پر رشتیا بانی دا اللہ تعالیٰ نا اغسو گری گی جی چو دمرا یر دا اللہ تعالیٰ پہ کی جی دا گناہونو نزان ساتی دیو جن اللہ تعالیٰ دا عالمانو پشان کی فرمائی انما یخش اللہ من عباده العلماء چی اے خلقو بے شک دا اللہ نا چی ری گی علماء ری گی او دے حدیث پر شرح کردیر علماء لکھلی دے چھے عالمان دیتا نوی چھے مدرسون فارغی عالمان دیتا نوی چھے دیر کتابون او سرائی دا اللہ پر کتاب کے عالم اغا چاہتا ویلے شوئے دے چھے دا اللہ نیریگی دا گناہون و نزان ساتی دا اللہ دمرا خشیت پر کی چھے دا گناہ بزے کی انہی نی او اغا علماء دے اللہ تو توبہ و باسی چھے علم لری خود اللہ یرے پر کی نی اللہ دے دس علم نمانگو ساتی واللہ دے منگا معاف کی امام ابن حجر دا لکھلی دی جو ملائک گناہونا ذکر نکے جو ملائک دا اللہ نہیں رئی گی ذکر اللہ دا ملائک شان کے فرمائی جو خافون ربهم من فوقهم جو ملائک دا آغا اللہ نہیں رئی گی جو آغا براد عرش تا پاسا دے ذکر انسان پا ذرکی جو ایمانی جذبات رازی اور جوندے ایمان جو پسڑی کے رازی دا غی سو اسباب دی یو سبب پا گدا دے جو سوک دا اللہ نہیں رئی گی اللہ نا نو دا اللہ دا خشیت سوال کوا زکا دا اللہ دا خشیت نتائج دادی دا غی علامی دادی چھ دا چھاپ گوگل کے دا اللہ یرائی دا گناہونو نزان ساتی اللہ منگ دا گناہونو نبچ کے چھ کم کھڑی دی منگ اللہ تا منگ تا معاف کی